آ گئی، بیوی آ گئی، بچے آ گئے، کاروبار آ گیا ہے، ڈنگر میرا ہے، مکان میرا ہے، گھر میرا، فلانی شے میری، فلانی شے میری، فلانی شے میری، فلانی شے میری. اتھے آکھ کے آئے سا، اقرار کر کے آئے سا کہ تو ساڈا رب ہے تے ساڈے کول جو کچھ بھی ہوئے تیرا ہی ہوئے گا. تے جدو تھلے آیا ہن پردے تے حجاب بڑھ گئے نے. ہن اللہ تعالیٰ نے فرمایا ہن پردے دے اولے ویکھو کون ساڈی سندا ہے تے کون ساڈی مندا ہے. ہن خدا دی ذات ہو گئی نبیاں تے رسولاں دے اولے. انہیں فرمایا ساڈی گل کر کے نا تے ساڈے وعدے تے یاد کرو جڑے عالم ارواح کیتے سن. انہوں وعدے یاد کرواؤ کہ جیڑا دی روح والی پردیاں وچ انی نہیں سی ہوئی جدو رسول دے سامنے آئے نے انہیں آکھا انتا حقن انتا صادقن انتا مصدوقن. تو خود نہیں بولتا، تیرے بھی تو تیرا رب بولتا ہے. خوش قسمت دے سعادت مندہ روحاں وچوں پہلی جیڑی روح ہے نبیاں رسولاں تو بعد امت مسلمہ وچ نبیاں تے رسولاں دی روحاں تو بعد جس روح نے اس محبوب اعظم نو پچھاڑیا ہے تے تصدیق کیتی ہے اس روح دا نام ہے صدیق اکبر. نعرہ تکبیر، نعرہ رسالت، شان صدیق اکبر، شان صدیق اکبر، خلیفہ بالفضل صدیق اکبر. No pressure, no burden. All life. The key is it takes 3 to 5 minutes to get your account. سن لے میرے بابا، تھوڑی جی انسان دی فطرت عشق محبت دے دل دے غالب، بلکہ دا دل دے وچ جو کچھ وسدا ہے نا وہ عشق تے محبت ہی ہے. تے کملہ تھلے آیا تے ذرا روڑا پہ گیا ہے تے عشق تے محبت نو ونڈ ونڈ کے دے دیتا ہے. کچھ بیوی نو، کچھ بچے نو، کچھ ٹبر نو، کچھ خاندان نو، کچھ قوم نو، کچھ برادری نو، کچھ اپنی جان نو، کچھ مال نو. ایویں او جڑی خدا دی امانت ہے نا عشق اور محبت جنوں سالم رکھنا سی صرف اسے دی ذات کیتے او دا حصہ ونڈ کے کسوں نہیں سی دینا. جدو دھرتی دے آیا عشق تے محبت جڑی دل جی دا گھر سی اساں ونڈ لا بیٹھے. کسے نے بیوی نال دل لا لیا، کسے نے گڈی نال، کسے نے کوٹھی نال، کسے نے کیڑی شے نال، کسے نے کیڑی شے نال. او جڑی خدا دی محبت ونڈنی نہیں سی صرف او دے نال رکھنی سی. او محبتاں جدوں ونڈیچ گئیاں نے ہن اساں نہ خدا دے رہے ہیں نہ مخلوق دے رہے ہیں کیونکہ او دی محبت سی او مخلوق وچ نہیں سی ونڈنی. جدوں ونڈ بیٹھے ہیں نہ اے ساڈے وفادار رہے کیونکہ خدا دی محبت انہاں نال کیویں کر سکنے ہاں، انہاں وچ تے وفا کوئی نہیں. جدوں خدا دی محبت مخلوق نال کیتی، مخلوق دے اندر اہلیت صلاحیت ہے ہی نہیں سی وفا دی، اے بھی بے وفا نکلے. تے جدوں او دی محبت ونڈ کے او دے تو بھی رہ گئے، نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے، نہ خدا ہی ملا نہ وصال سلام. جدوں او دی اونے بنایا سی دل اپنی محبت کیتے. کینے کیتے؟ دل کینے؟ روح، دل، نفس، عقل، نام مختلف شاہ ایک کیا ہے. یہ اہل معرفت اہل توحید دا علم ہے. تیرے میرا حالی داند چھوٹے نے کچے نے یہ نا تے حال کے چھوٹا اے نہ میں کسی ہضم کریں دیا انجی نہ لگے جائے. سن دے بیٹھے ہون میرے بابا روح اصل شے روح ہے. روحانو اللہ تعالیٰ نے پہلے بنایا ہے، جسمانو بعد بنایا ہے. اور وہ روحان کے سامنے خدا دی ذات ہے اپنے نورانی حجابات ہے، لیکن روح اور خدا دے درمیان جسم جامن تو بعد جڑے پردے تے حجاب بنے نے اے مخلوقات دے اگے آ گئے نے دل دے تے او حجاب دے پردیاں نے نا کسے نو فرعون بنا دیتا ہے. اتھے دے آگیا سی تو ساڈا رب ہے، ساڈا کچھ نہیں سب کچھ تیرا ہے. جدو اتھے آئے نفس نے آگیا ہیں کماما میں تے رو دی رب تو سمجھا. بچے میرے، بیوی میری، ٹبر میرا، خاندان میرا، زمین جائیداد میری، جسم جان میری، قوم برادری میری، ملک وطن میرا، یہ تے میرا ہے. او کملیا کل دا علاج کل نہ تیرا ہے نہ تیرے پیو دا ہے، یہ رب العالمین دا ہے. اتھے من کے آئے سا اتھے پردے آ گئے نے تا تو کہہ رہے ہیں تے میرا ہے، لیکن جنہاں دے پردے ہٹ گئے نے او کی آندے نے؟ وہ آندے نے میں بھی تو ہیں بھلا کون نمانا. اترا پانی نہیں بگا.
پیریں جو چاہ گی کر پہلے سمجھ کو جائیے دوستوں کے نہیں، میں کوئی خطیب تے واعظ نہیں، مقرر نہیں کہ تو کو شعر سناواں دوڑے سناواں تہاڈا دل خوش میری جیب خوش، انج نہیں ہونا۔ جو حق حقیقت ہے وہ میں تینوں سناؤنا ہے، وہ حقیقت اور حق ضرور تیرے خلاف ہوئے گا، گل یاد رکھی میری۔ اگر اللہ تعالیٰ دے احکام نفس انسانی دی موافقت ہوندے تو دنیا وچ ایک بندے بھی کافر نہیں سی ہونا۔ احکام الہی اتردے نے نفس دی خواہشات دے مقابل، جدو نفس دے مقابل جڑا نفسانی بندہ ہوئے گا، حق شریعت دین او دے مقابل کیونکہ مقابلہ ہمیشہ دشمنوں دا ہوندا ہے تے دشمن نو پچاوندا نہیں، برداشت نہیں کر سکدا۔ اس واسطے جڑا نفسانی شیطانی حیوانی بندہ ہوئے گا ضرور وہ شریعت پاک دی مخالفت کرے گا، اور شریعت او دی مخالفت کرے گی۔ جڑا روحانی ایمانی بندہ ہوئے گا شریعت او دی حمایت کرے گی اور شریعت دی حمایت کرے گا۔ جیڑا بندہ آکھے اللہ تعالیٰ دا دین ہوئے تے پر میرے مخالف نہ ہوئے، کملا کل دا علاج کر، جو مخالفت نہیں سی ہونی تے تو زمین تے آیا کی لینے، اتھے کی لین آئے، چھولے لین آئے، چنے لین آئے، عربیاں لین آئے، تینو اللہ تعالیٰ نے بھنڈیاں واسطے بنایا، کریلیاں واسطے بنایا، سوجی کیتے بنایا، پکوڑیاں دے سموسے کیتے بنایا، دہی بلیاں دے فروٹ چاٹ کیتے بنایا، برما بابری کی شو شورما پیچھے پیزے کیتے اللہ تعالیٰ نے تینو بنایا۔ یہ تے کملا تیریاں میریاں جدو سوچا پٹھیاں ہوئیاں نے تے متاں ماریاں گئیاں نے، ادو تو آکھیا مجھے میرا دل کردا ہے مینوں برگر دیو، میرا دل کردا ہے مینوں جُتی دیو، میرا دل کردا ہے میں جُتی لے لواں، میرا دل کردا ہے گڈی لے دیواں۔ او کملیا کل دا علاج کر، دنیا نال جدوں دل لاویں گا نا تے جدوں موت نے آ کے دل نو پٹنا ہے ادوں بڑی اوکھ ہونی ہے۔ اس واسطے دنیا نو دل وچ نہ رکھ تے دل نو دنیا وچ نہ رکھ، دل وچ رکھ رب دی ذات، تے دل دا مل ہمیشہ او دے نال ہوندا جڑا دل وچ رہندا ہوئے۔ جے دل وچ بڈھی رہندی ہے تے دل دا مل بھی بڈھی والا، جے دل وچ پیسہ وسدا ہے تے پھر دل دا مل پیسے والا۔ جو کچھ دل وچ وسے گا اسے دا حصہ دل نو ملے گا۔ اس واسطے کملا اللہ تعالیٰ نے حضرت انسان دے دماغ واسطے بنایا خیالات نو، پیٹ نو بنایا غذاواں کیتے، دل نو بنایا اپنی ذات کیتے۔ جے دل لا لویں گا دنیا نال تے پھر آپ ہی اوکھا ہونا ہی، جنہ لاویں گا اتنی اوکھا ہوئے گا، جتنا پرے رکھیں گا اتنی سوکھا ہوئے گا۔ ہن کیا ہویا؟ بنیادی گل کی ہے میں دسنا ہے تانوں کہ تہاڈا رسول کیوں آیا ہے، وہ آیا کیوں ہے، تساں منیا کیوں ہے، رب نے بھیجا کیوں ہے؟ رب بھیجن والا، رسول آمن والا، بھیجن والا رب العالمین، آمن والا خاتم النبیین، رحمت للعالمین، رحمت للعالمین، شفیع المذنبین، خاتم النبیین۔ اے آپ صلی اللہ علیہ وسلم دی ترائے خصائص خصائص فضائل ہیں جدے وچ کوئی نبی رسول بھی شریک۔ پانی نہیں آیا ہمارے